سیدنا فاروق اعظم آپ کے بارے میرے کریم آقا نے فرمایا جدو قبر چ جاوے گا فرشتے آن گے آ کے پوچھن گے مر ربو کا تیرا رب کون ہے آپ فرمان گے میں باتوں دساں گا پہلے مینوں اے دسو تہاڈا رب کون ہے تہاڈا رب کون ہے فرشتے کہن گے اسی پاس حساب لینے اسی کسے نو حساب دیندے نہیں آپ فرمان گے گل سنو تانوں مینوں اے دسو تہاڈا رب کون ہے او کہن گے عمر سانوں اے گل نہ پوچھ اسی پاس حساب لینے عمر آکے گا جاؤ جاؤ میں کلمہ مصطفیٰ دا پڑھیا ہے جن نے تانوں میری قبر چ بھیجے اونوں جا کے پوچھو مینوں جان دے یا نہیں حضرات انہوں جا کے پوچھو مینوں بھی جان دے یا نہیں جان دا فرشتے اللہ دی بارگاہ وچ جان گے عرض کرن گے یا اللہ اج عجیب معاملہ ویکھیا اج اسی عمر دی قبر وچ گئے عمر کولوں پوچھنے مر ربو کا تیرا رب کون ہے اگوں سانوں پوچھدا ہے تہاڈا رب کون ہے اساں کہ ساڈا رب اللہ ہے تے آندا ہے گل سنو ہن مینوں نہ پوچھو ہن رب نو پوچھ کے آؤ جن نے تانوں بھیجے ہے عمر نو جان دے کہ نہیں جاندا آواز ہی فرشتوں سن لو میں تانوں اے دسنا چاہنا ساریاں کولوں تسی حساب لو گے تواڈے کولوں آ کے میرا عمر حساب لوے